محبت دا منظر پوچھ دے تے عاشقاں کولوں پوچھو اج دا اے جڑا پروگرام میرے برادر اکبر حضور قبلہ پیر سید محمد امام شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ نور اللہ مرکزہ اللہ آپ تے مزار پر انوار تے کروڑ رحمتہ دا نزول عطا فرما آمین آمین آمین۔ جو زندگی دی اندر ہکی استاد دی خدمت وچ درس نظامی دا سبق حاصل کیتا اور بزرگ حضرات موجود ہو سن تواری پورے بیڑ دے علاقہ دی اندر نبی دی آل منبر مصطفیٰ تے بہ کے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر کرے اور انہاں دی چشمو چراغ صاحبزادہ سید ضیاء المرتضی شاہ صاحب بخاری دامت برکاتہ العالیہ انہاں دی اس مقام تے حاضری انہاں دا حکم ہوئے امری ربی انہاں دے مامو سید پیر فاروق احمد شاہ صاحب مہروی دامت برکاتہ العالیہ نور اللہ برکتہ اللہ جوان دے قبر تے کروڑ رحمتاں دا نزول عطا جیندا 13 ربیع الاول کو منبر مصطفیٰ تے بہ کے زبان دے اتو نبی دا ذکر خیر کریں گے ہوئے ترائے مرتبہ میرے محمد کریم دا جملہ تیجا جملہ لکھے عاشق مصطفیٰ دا روح ممبر دوتے آنکھوں پرواز کیفیت کیا ہے جری سورت کے اندر تمہارے سامنے ناچیل حقیر موجود ہے تیجی مرتبہ جب محمد کا جملہ زبان تے آئے جوان کرسی منبر پر روح اللہ دے سپورٹ سے امام الانبیاء سیدنا علیہ السلام دے ذات مبارکہ فرمیندر عالم دی موت عالم دی موت اور سید آل رسول جندی تحجد و نوافل قضا کوئی نہیں اشراق چاشت قضا کوئی نہیں 12 دی رات آستانہ عالیہ پیر امام شاہ دوتے اس ربیع الاول دی 12 دی رات آئین میرے عربی دی آمد دی رات دی اندر ذکر خائب دی اندر یار اکھا بھی جو نیر مہندہ رہ گئے رو رو دعا مندہ رہ گئے مولا اگر موت نے مجھے محبوب کا صدقہ امام اسلام دیوانا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، خدمت قرآن۔ کدہیں تہیں بھی موت سونی منگن دی تیاری کی ہے جو دنیا داری دی اندر مستغرق چاستے لذتا ہے زندگی بسر کرن دی تیری زبان دے ہوتے اللہ دے قرآن دے تلاوت ہوئے ہاں جب سبودہ آگا قرآن دے تلاوت نال ہوئے ہاں اللہ دی نماز نال تیرا تعلق ہوئے ہاں اور جنر وقت تخیر ہوئے ہاں سامنے چہرہ بدر بنی میں منبر مصطفیٰ تے جب میں کو فون کھائے میں کوٹا دوں تو چل جاؤں جوان دے جنازے دکھاتے جو میرے محبوب علیہ السلام نے فرمائے بعض جنازہ ایسا ہو دے
جنازے وچ یہ کر جو جیندے صدقے اللہ جنازے پڑھن والے دے گناہ معاف فرما دے بعد رکھو ایسے جنازے دی اندر لوگ تشریف فرما ایسا بزرگ ہوں دے جیندے جنازے پڑھن دینا آنکھوں میت اللہ کریم گناہ معاف بل عالم آل رسول دا جنازہ الحمدللہ خاندانی کی نسبت ہے قربان تھی ماں آپ دے رشتہ دار آئیں بڑی عجیب کیفیت اٹھی ہے غسل تھی گئے کفن پویج گئے جب سینے دے دل دے ہوتے ہاتھ رکھے نے دھڑکن جاری ہے بل ہوٹ بھی کھرک دے پائے انہیں بھانجے میرے کو بہ رہے قاری صاحب بات ہی سمجھ نہیں آدھی میں کہ اللہ والدہ مقام من کان باللہ کان اللہ لہو دی غلامی دا توق جب گلے کے پائی گیا میرا ایمان دی عقیدہ ہے مدینے والے دا دیدار بھی کی والا اللہ دی قسم موت نہیں ہوندی موڈ ہے نا بڑا سنا دا میں کافی تو ایک دیکھتا بیٹھا قرآن دی تلاوت تھی صدا خانی تھی سارے چپ کر کے بیٹھا میں کہ اللہ نے زبان پیاری کیسی عطا فرمائی جو ذکر دی اندر نہ بولن بل قرآن سنن تے نہ بولن میں کہ یہ ساری ایک بات قسم تھی اللہ دی قسم قرآن کلو چلنا کو تیم منہ موڑ گیتے آگو حیا علی الصلاۃ دی آواز تیرے کان دے اندر آئی منہ موڑ گیتے آج تیرے کلو پوچھنا کرے نا ول تیری موت کیسی ہو سی کہ چاہنے میری موت اللہ کریم سونی میں کو عطا فرماوے کہ قربان دیوان نبی دے غلاموں او سونے مصطفیٰ کریم علیہ تحیت و تسلیم دا فرمان سنو ایمان تازہ کرو فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الموت راحت للمؤمن اللہ دی قسم مدینے والے ماہیا کو تے گوسا کو تمگا بیٹے پیش فرمیدن وے محمد الرسول اللہ دا کلمہ پڑھن والے موت دی تیاری کر گھن والموت دے کو سوڑی مل ونجے بے شک تو دنیا دی اندر تیرا روح پرواز کر ونجے تیرے چہرے تے مسکراہٹ ہووے دل دی اندر ذکر مصطفیٰ ہووے جو اللہ دا قرآن اعلان فرمایا دل ٹھر پوسی قرآن سن کے اللہ دی قسم میرا دا ایمان تے عقیدہ ہی میں جس مقام تے کوئی سال ثواب دی محفل دی اندر وینا بار بار اللہ دے قرآن دی تلاوت کرے نا جو کوئی قرآن دی تلاوت دا صدقہ میرا اللہ کریم مرن والے دی قبر دے انوار الہی دے تجلیات فرما چھڑے اللہ دی قسم مبارک لینا قرآن کو جو آجا کو ایسال ثواب دی اندر وہ سید القونین دے فیصلے کو قبول کرے نیا ہویا امام الانبیاء علی سید
سیدنا علیہ السلام دی حدیث مبارکہ کرے سماعتاں دے پہ سامنے پیش کیا کرے نا سید الکونین دی ذات مبارکہ فرمیندن لو کانا مسلمان فآتقتم عنہ او تصدقتم عنہ او حججتم عنہ بلغہ نبی دا فرمان پیش کی تم تھر تھر کے جا سبحان اللہ اللہ دی قسم اج اندے کلمہ پڑھن والی بی بی دی سال ثواب دی اندر میرے عربی لجپال دے فیصلے کو سن دیا ہویا محبت نال سبحان اللہ دا جڑا جملہ علی اہل سنت والجماعت دا امام دے عقیدہ ہی اللہ دی قسم عاشق مقام تے درود پڑھے مدینے والا محبوب خوش دیوے ور سبحان اللہ علاوے میرا رب العالمین اللہ مقام تے فرشتاں دی جماعت دے اندر بہ کے ناز مناوے اللہ دی قسم غیور سنیو اج رب دی ناز بیٹھا منے دے میرے یار دے کلمہ پڑھن والی بی بی سال سوال دی محفل دی اندر اج نبی دے دیوانے نبی دے پروانے میرے پاک محبوب دے کلمہ پڑھن والے ڈر ڈر کے اپنی زبان نال سبحان اللہ دا جملہ بیٹھے آدم اے فرشتے ہو آج گواہ بن منجو اور میں رب انہاں دے کردار وال دیکھاں یا پاک ہی تسبیح وال دیکھاں رب کو کیسا رحیم ہے کیسا کریم ہے میرا رب فرماتے ہو میرے فرشتے ہو انہیں ایمیں کرو انہوں دے سارے ختم معاف کر چھوڑو ویجے کر سبحان اللہ دے جملے دے بدلے میرا رب راضی ٹھیک ہوئے اللہ دی قسم بل زبان دے اتے اج پابندی نہ لا اج سبحان اللہ علیہ دار رہو اج نیکاں لکھی دے رہن تے گناہ مٹی دے رہا آؤ میرے سرداروں میں جرا نبی سیدہ فیصلہ تے فرمان پیش کی دے امام الانبیاء علی سیدنا علیہ السلام ذات مبارکہ فرمیدن لو کان مسلمان فآتقتم عنہ او تصدقتم عنہ او حججتم عنہ بلغہ سید الکونین ذات مبارکہ فرمیدن اگر دنیا دی اندر میں محمد کریم دا کلمہ پڑھن والے دا وصال تھی گئے اندے برا سا رشتہ دار نے ایسال ثواب دا پروگرام کیتے نے اندے اندر صدقہ خیرات چاکی کی نے آگو گیا کئی قرآن خانی چا کرائی نے یا سورت فاتحہ سورت اخلاص چا پڑھائی نے یا آگو کئی کو حج بیت اللہ چا کروائے نے آگو جنہیں پہلے دور دی اندر غلام آزاد کرنے میں رہا آگو یا کئی غلام آزاد کر چھوڑے امام الانبیاء علی سیدنا علیہ السلام دی ذات مبارکہ فرمیدن ایدہ ثواب مرن والے دے روح پہنچ پونے
اللہ دی قسم اہل سنت والجماعت دا ایمان دے عقیدہ ہی آپا کو سبحان اللہ پڑھ دے بیٹھے ہاں ایدہ ثواب بھی ملدا پہ درود مصطفیٰ پڑھ دے پہ ہاں ولوی ثواب ملدا پہ قرآن دی تلاوت پہ ہو دیئے ولوی ثواب ملدا پہ ذکر اذکار بھی ہوں دی ولوی ثواب ملدا پہ یا جرا لنگر دے تمام کیتی کھڑے آبا کو ختم کر دیا ہویا ولو دعا دے حق اللہ دی ہاں اٹھے سو میرا رب یا سب گناہگارا دی دعا اس مرحومہ دی حق دی اندر سید القونین دی ولادت صدقہ قبول چا فرمیشی اللہ دی قسم احمد درجات لی بلاد تھی پوشن اللہ دی قسم والدعا منگر والے دعا کو اللہ رحمت رسول بھی فرما چھوڑے آؤ برے رسول اللہ حق جاری آؤ نبی دے غلاموں کو میں جری ابتدا بات شروع کی دیئے آیات بینات جری تلاوت موضوع سکن بنائے میں سنو اللہ دا قرآن ایمان تازہ دل ٹھر دے آندھی آنن میں کو لیکن قرآن تو صدقے چندری ہو دے قرآن دی دوستی اللہ کریم نصیب کا فرما دے تھر کیا سبحان اللہ کے قرآن سنو آؤ میرے سردارو سنو اللہ دا قرآن اعلان بے نیازہ فرمایا بسم اللہ سردارو اللہ کریم بیلال فرمینن اگر میں رب دی ذات نال جڑا سودا کر گھندے کہ اللہ دی قسم والجان بھی میرے رب دے لکھے لانے دے مال بھی رب دے لکھے چلے دے اللہ دا کو سودے دا اعلان بیٹا کرے دی میں دنیا داری کو پسند کی دی اللہ دی قسم اگر میرے اللہ کریم دے فرمان دے فیصلے کو قبول چا کر رہا والا دنیا والا ہی بیڑا پار ہوئے ہاں آخرت والا بھی تیرا سرا بیڑا پار ہوئے ہاں پر قربان دینا جنہاں نے میرے رب دے قرآن لال یاری لئیے رسول اللہ دے فرمان لال یاری لئیے فرمایا قل اللہ دی قسم جگر اتباع رب کائنات چاہنے محبت رب العالمین اگر چاہنے ہو اللہ تو اعلان بیٹھا کرے دی والم
میرے یار دی ذات نال تعلق جوڑ گھنو میرے یار دی برکت مبارک ذات نال رشتہ جوڑ گھنو جنم میرے یار دی ذات نال تعلق جوڑ گئیو وَاتَّبِعُونِي اگو فرمایا یحببکم اللہ میں رب دے کو اپنا محبوب بنا گنسا بلا ایسا محبوب بڑے سا اللہ دی قسم بل تیری او موت نہ راسی بلکہ الموت تحبت للمؤمن تیری واسطے موت او تحفہ بنوے سی او مرے سردارو قربان تیوا سید القونین دا پروانی میرے پاک محمد رسول اللہ دا دیوانہ ہے دل دی اندر عشق مصطفیٰ دے جلوے لا یؤمنو احدکم دی غلامی دا تو قلب اندر پئی کھڑا وہ جلوے دل دی اندر چھگئی کھڑا قربان تیوا جوان دا دنیا دی اندر مثال تھی گئے رشتہ دار غفر اتنی کھڑنی آگو کفن بھی پوئی کھڑن جیوے آگو پیر سید فاروق شاہ صاحب کو کفن بھی پوئی کھڑے ہیں مسلمی رشتہ دار بھی کھڑے ہیں یاد دل آنکھوں گلے دا پیا نسے دا پیا وہ دنیا والے ہو محمد عربی دلال تعلق رکھن والے جوان آدائی ہو مقام تے او مرے سردارو قربان تھیوا کون جوانے حضرت ربیع بن خراش رضی اللہ تعالی عنہ جوان میرے آقا دینا تعلق جو رکھن والا دنیا کے اندر مثال تھی گئے رشتہ دار غسل لے کے کفن پڑھا تو جنازے دی انتظار پہ کرن انہوں جنازے دی انتظار پہ تھی دیئے آخر نبی دا عاشق دیوانا کفن بھی پاتی پہ کفن دے جو علیدہ پیا وہ جارو جلدی کرو آج میرے جنازے دی اندر کائنات والی نبی آدھا نبی رحیم نبی کریم نبی او شانہ والا نبی جدی شان وچ میرا رب وقت اعلان کیا آیات بینات اما دے درجات بلند تھی دے ان دے قبر دے ہوتے گئے رحمت دا نزول پیا تھی دے جو قرآن دے تلاوت کیسا سونے دا سوال وہ جو سنیو مبارک دینا میرے علاقے دے اندر ایک ایسی جماعت تھی جو ہی انہیں سلام پھیرے ابوا کو منچی قائم کی نبی صحیح فرمائے دعا مخل عبادہ کما کا دعا ہر عبادت مندرد ہے اور مشکات اٹھا باب الجنائز کے اندر اذا صلیتم علی المیت فاخلصوا له دعا عربی لجپال میری بات نہ مان کئی خان تے ملک دی بات نہیں میرے محمد عربی کرویندہ وہ فرمان تے فیصلہ ہی کائنات کے اندر تبدیلی آ سکتی ہے میرے پال دیا کو فرمان میں تبدیلی آ سکتی ہے سبحان اللہ حق چاہ گا